نظرانہ نہ دیتا. پیر نے کہا اچھا تو نظرانہ نہیں میں دیندا تو دیکھ نہیں تماشا اپنا. والا اپنے خلیفے کو بندوق دا بارود کاٹ دیتا اسے کہیں خفیہ طریقے دے چولہے دے تلے دفن کر دیتا اسے. خلیفے نے موقع دیکھتے وہ بارود مرید دے چولہے دے تلے دفن کر دیتا. پیر تسلی کرتے رنجیدہ تھی تے تو ٹر پیا. جب گھر دے کہیں بڑھی نے کھانا پکانا واسطے چولہا جلائے تو فوراً وہ بارود پھٹ پائے. جھوپڑی کو بھا لگ گئی. مرد اور عورتیں دیکھتے پیر دے پیچھے درختے آئے. بڑی منت سماجت کرتے گھر گھن گئے. ایک طاقتور اور تندرست ڈاند پیر کو نظرانہ لے لیتا. معافی بھی منگی. مولوی نور حسن صاحب اگلی بات پہ کرنے ہن فرت محبت حسن عقیدت نہ روک نہ سکیا. اکھن لگا اگر حضرت پیران پیر محبوب سبحانی رحمت اللہ علیہ اج ہوندے تو ضرور میرے پیر دے پیروکار تھی ویندی. آپ نے فرمایا لیکن میں تو پیران پیر دا ایک ادنا غلام ہاں. حد غوث اعظم محبوب سبحانی رحمت اللہ علیہ دی میرے اتنی مہربانی ہوندی ہے لا تعدو ولا تحصا عدد اور شمار کرنا زیادہ. مولوی عطا اللہ شاہ صاحب بخار نے عرض کیتا جب تو حضرت پیران پیر رحمت اللہ علیہ غوث العظم دے لقب نال سلیں دیو اندے کوئی ضرور راز ہو سی. اتفاقاً دو گاجر رستے وچ پیا ہوئے ہن. خلیفہ نور بخش صاحب اتھوں کنے گزرن تے اٹھاتے ان کو تناور کیتے نے. اس وقت ہر پیران پیر دستگیر قدس سرہ عزیز دا نزول ارواح تھیا. فرمایا مولوی نور بخش صاحب نے دو گاجر رستے وچ پے ہیں کو اٹھاتے کھا کے دے ان کو منع کرو آئندہ انج فعل کرنا اجتناب کرے. اور اتقاد نال امر بالکل بعید ہے. خود نہ کھاونا کہ بے کو دے دیونا یہ بھی جائز ہے. یہ دے شان دے خلاف ہے. فرمایا ایک نہیں آج سوارتی تے سفر تے پیا ویندا جو فقیر الہی بخش فضل پر شریف والے تے حالت نزول ارواح دی تھئیے. آکھن لگا قریشی جی ہونے تساں اتھاں سواری کنے اترو. میں سنتے فوراً اتر پیا. تو فرمایا میں صدیق اکبر ہاں اور فرمایا میں امیر عمر ہاں ول بولے میں عثمان غنی ذوالنورین ہاں اور فرمایا علی المرتضی اسد اللہ الغالب ہاں. فرمایا میں پیران پیر محبوب سبحانی رضی اللہ تعالی عنہم اجمعین ہاں. میرے کو اپنی واری میں بہوں نصیحت ہاں فرمایا نے دستگیر رحمت اللہ جس دا سبق کچا ہوئے ہاں استاد بھی کرا دیندے ہیں. ہکری میرے دل خیال ہے اللہ تعالیٰ میں کو گوشت دے وے تے میں کھا گھنا والے ایک صوفی نے بکری دی جانک میری طرف بھیج دی. میں مولوی نور محمد خلیفہ صاحب نے پوچھا اگر یہ گوشت کھاواں تے میرے واسطے موافق ہے حکیم کیا فرمائیں. خلیفہ صاحب نے فرمایا نہ کھوا ہے صحت واسطے مضر ہے. میں نماز پڑھتا پہ ہم تا آواز آواں لگی کھا گوشت کھا. یہ آواز حاجی دوست مند کندھاری رحمت اللہ دی روح مبارک دی آئی. محاسب ارشاد کھا گیا کچھ نقصان نہ تھیا. طبیب کو اختیار ملے تو آدمی کو بس بخ نے مار دے کوئی چیز کھاونی نہ دے. پیر و مرشد حق فرمایا پیر دا حق کہیں کہ ادا نہیں تھی سکتا. پیو ماں احباب اقربا استاد سب کے برتر مرتبہ استحقاق زیادہ پیر دا رکھیں دے. بزرگ نے لکھے پیر شکمبا ناپاک مرید را پاک ساختہ درو فیض بے نہاد ہے. فرمایا رسومات بدعات کنے پرہیز کرو. پرانی عادتاں غیر مشروعہ کو روش مروجہ کو چھوڑ دو. آج دے انجے کم عقل لوگن پیسہ دیتے ڈاڑھا منویندن کترویندن گناہ کو مول گھندن. ایک مثال مشہور ہے چار ڈاڑھی والے کٹھے تھی تے ونجن تو ضرور اگلے شخص کو شرم آوے سی من گھن سی. اڈو تو ایویں آدن ڈاڑھی والے شان والے ہوئے اڈو ملاتے کچرا کنڈی وچ سٹ دیندن اتے کتے پیشاب کرنے پہ ہوندن. کتابیں لکھے نے شیطان ولی مچھے والے نال کھیل دے مجھتے والے وچ اوندا ٹھکانہ ہوندے. سارے علاقے ایک دریا پہاڑ دے نال ملتے وہاں دے بڑا تیز مہلک نظر آندے. ان دریا دا نہ ہے اٹک
اتوں کن کشتی بڑے خطر نال تیر دیے اتوں دے لوگوں وچ مثال مشہور ہے جو لئی آدمی ہوندن مہمان کو سڈیندن بابا جی روٹی تیار ہے اور ڈھگا بھی تیار ہے ڈھگا آدن کشتی کو اگر روٹی کھاوے تو کشتی کو چک ونجے چلا ونجے تے بکھا رہ ونجے فرمایا لوگ کتنے کم کرن ختنے دے واسطے مال اسباب خرچ کرن مدت العمر فضول خرچی سبب مقروض ہی رہ ونن ایڈو اڈو دعوت دے تے شیطانی رسومات کو پورا کرن ڈساؤ ختنہ بھی سنت ہے بغلیں دے وال کٹن بھی سنت ہے زیر ناہ وال بھی کٹن بھی سنت ہے تے انہیں سنتیں دی ادائیگی دے وقت ایڈو اڈو دعوت کیوں نہیں لیندے ایک سنت کو ادا کرنا سے وڈا مجمع چا کر وینن باقی سنتیں کو بس چپ چاپ چا کرن فرمایا ایک شاد گھر چ لے بھی ہوندا گھونسلہ ہا مشال اٹھا دے ان کو جلاون دا ارادہ کیتا چھڑی باجوس ان دی بیوی دیکھتے آکھن لگی ہائے ہائے انہیں بیچارے کو کیوں پیا جلا وطن کریں نہیں کیوں جلیں نہیں وہ شخص بیوی دے آکھن من تے چپ ہو گیا ایک نہیں بیوی کو ڈیمبوں جرن کٹ گئے چمبڑ گئے فریاد کریں دی رہی آدھی رہی ہائے ہائے جلا جلا ہن انہیں کو جلا برے نال جو بھلائی کرو ایمیں ہے جو نیک نال برائی بیٹھیں دی ہے فرمایا بکرے دے ایک چروائے نے نہر دا بچہ پکڑ آیا ان کو پالیس وہ بکرے دے نال چرا گھچ انے دا بھی ہا نے دا بھی ہا ایک نی چھوٹا ننھا لیلا مارتے درک پیا تو آج یہ آکھن لگا ارے بے وفا کتھا بھائی دیں میں بچپن کے تیری پرورش نہ کیتی ہوندی نہر دے بچے نے آکھیا ارے بے وقوفا تے کائیں دسایا نہا جو نہر دا بچہ نار ہوندا رہندے فرمایا ایک وچھو تے کچھوے دی آپس سے سنگت لگ گئی کچھوے دا ارادہ تھیا ایک کھڈے کے نکلتے دوجھے چلا ونجا وچھو سنتے سخت پریشان تھیا تیری جدائی اچ میری زندگی کیویں گزرسی آخر الامر وچھو ان دی کانڈ تے سوار تھی گیا کچھوے نے بڑی عمیق پانی دے کانڈ بہر کڈتے سفر شروع کیتا وچھو بد نیت نے اپنی خباثت دکھائی کچھوے کو تے ڈنگن شروع کر دیتا ان دی پیٹھ کانڈتے نشتر زور نال مارن پہ گیا ٹھوک ٹھوک کچھوا پیا دے کیا پیا کرے نہیں وچھو پیا دے میں ڈنگیں دا پیا مجبور ہاں میری عادت ہے کچھوے نے کہا اچھا میں کوئی معاف کری میری بھی عادت ہے ٹبا مارے سے ٹبے دے نال ٹور پیا پہنچ گیا اپنی منزل تے وچھو گم تھی گیا فرمایا دودھ دریائی مرغ جن کو کونج سڑندن ایک سنگ پشت کچھوے دی آپس بڑی دوستی مرافقت ہے کنجیاں کیا سارا ارادہ سفر دے ہونا ساڈا الوداع سنگ پشت پیا دے تہاڈے سوا میرا جیون بے فضول ہے جدائی دے اندیشے چ رو دیتا تو تدبیر سوچی یہ تجویز نکالی ایک لکڑی کو اپنے پیر دے پنجے نال لوہن مضبوط نال پکڑی سے بدھوس دوجی طرف کنے سنگ پشت لکڑی کو منہ چ پکڑیا تے کو ہوا چ اڈارتے اپنے نال او گھن گئے آخر ان کو یہی ترکیب دے مطابق ہوا اڈارن شروع کی تو نے جب ایک وسطی دے اتنے گزرے تو وسطی دے لڑکے نے دیکھتا کیا دیکھو کچھوا ہوا کی میں لٹکتا آیا ویندا پے کچھوا جو کہ آزادانہ مزاج ہا انتانے کو برداشت نہ کی تو کبڑی تے آکے تسا کیوں حسرت پہ جلدے پیو گال کرن دے نال اوندا منہ لکڑی کنے چھٹ گیا او تلے لڑکے دے اتنے ڈٹھا لڑکے نے ڈنڈے مار چھوڑے فرمایا سارے مرید میں کو برابر ہیں کہیں وچ فرق کوئی نہیں ایویں نظر آندن جو میرے